کیوں رب نالوں بندے تو ناتا توڑیا جن تیرا ایک ایک جوڑ جوڑیا کیوں رب نالوں بندے تو ناتا توڑیا جن تیرا ایک ایک جوڑ جوڑیا اکھاں وچ موتی جڑے گول گول نے سارے اختیار میرے اللہ کول نے اللہ باجو ڈوبی نہیں کتار سکدا اللہ باجو کوئی بھی نہیں مار سکدا چھڑ دے تو بندے آئے جھوٹ بولنے سارے اختیار میرے اللہ کول نے کی میں تارے آدھے اللہ نے نگینے جڑنے آوے کھوتے سے کی میں آسمان کھڑنے نہ کوئی تھلے تھما تھما نہ ہی پولنے سارے اختیار میرے اللہ کول نے رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا اما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم صدق الله العظيم سورج چند ستارے تیرے ندیاں نہر کنارے تیرے سورج چند ستارے تیرے ندیاں نہر کنارے تیرے مالک تے مختار خدایا کوجے کملے پیارے تیرے دو جہانچ رونق تیری دو جہانچ رونق تیری جیند تیرے مارے تیرے دو پاسے تیرے بندے دو پاسے تیرے بندے جتے تیرے ہارے تیرے جتے تیرے ہارے تیرے ابراہیم خلیل بھی تیرا ابراہیم خلیل بھی تیرا اگ بھی تیری انگارے تیرے اگ بھی تیری انگارے تیرے پاک حسین دے ہونٹایوں پر پاک حسین دے ہونٹایوں پر کربل دے وچ نعرے تیرے کربل دے وچ نعرے تیرے میں کیوں آکھاں میرا میرا میں کیوں آکھاں میرا میرا تو سب دا سارے تیرے سورج چند ستارے تیرے
ہر قسم دی حمد و ثنا تعریف اللہ رب العالمین واسطے خاص ہے۔ درود و سلام سرور کائنات امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک ذات واسطے۔ انتہائی قابل احترام دوستوں اور بزرگوں، اللہ تبارک و تعالیٰ نے اپنی ہر پیدا کیتی ہوئی چیز دے اندروں انسان نو سب نالو اعلیٰ اور سونا بنایا ہے، اشرف بنایا ہے۔ اے اللہ دا اتنا بڑا مخلوقاں دے اندروں پروجیکٹ ہے کہ اللہ تبارک و تعالیٰ نے زمین و آسمان بنائے، چند سورج ستارے دریا ندیاں نہراں سمندر ہر چیز نو پیدا فرمایا، لیکن جس قدر اللہ نے صرف انسان نو بنا کے اس دی تفصیل قرآن اندر بیان فرمائی ہے، کسے اور چیز دی اللہ نے اس طرح تفصیل بیان نہیں فرمائی۔ اللہ تبارک و تعالیٰ نے انسان نو دو چیزاں دے مجموعے تو پیدا فرمایا ہے، ایک جسم اور دوسرا روح۔ جسم اور روح دے ملاپ نو انسان کہندے ہیں۔ جسم دی اللہ نے پوری تفصیل قرآن اندر متعدد مقامات تے بیان فرمائی، لیکن روح دے بارے صرف اتنا کیا کہ روح تیرے رب دا آرڈر ہے، حکم ہے، امر ہے۔ اس تو علاوہ روح دے بارے اللہ نے کوئی تفصیل قرآن اندر بیان نہیں فرمائی۔ انسان دے جسم دی اس قدر تفصیل بیان کرن دا مقصد اللہ تبارک و تعالیٰ نے باقی جتنیاں بھی چیزاں بنائیاں نے، جتنیاں بھی مخلوقات بنائیاں نے، کسے مخلوق دی بنن تو پہلے اس دا اللہ نے ذکر نہیں فرمایا۔ فرشتے بنائے نے، حوراں بنائیاں، غلمان بنائے، جنات بنائے، جو بھی مخلوق، کسے مخلوق دی آمد تو پہلے اس مخلوق دا ذکر اللہ نے نہیں فرمایا۔ لیکن واحد مخلوق، واحد اللہ دے اے جو مخلوقات بنائیاں نے، انہاں دے اندر انسان ایسی چیز ہے جس دے بنن تو پہلے، پیدا ہون تو پہلے اللہ نے اس دا ذکر فرمایا۔ کس انداز اندر؟ اللہ ذوالجلال دا قرآن ہے، قرآن دے مختلف مقامات تے اللہ نے انسان دی تخلیق دے بارے بیان فرمایا ہے۔ میں کوشش کراں گا کہ انسان دی تخلیق اور اس دنال اللہ رب العالمین دا جو پیار اور محبت ہے اس نو اس مختصر ٹائم اندر تو اڈے سامنے بیان کراں۔ اللہ کو دعا ہے اللہ میں نو صحیح صحیح حق بیان کرن دی توفیق عطا فرمائے، اور مالک سانو سنا کے پھر اپنی توحید نو پہچانن دی اور عقیدہ توحید اپنان دی مالک سانو توفیق عطا فرمائے۔ خالق کائنات رب العالمین دا قرآن بولیا، اللہ ذوالجلال فرماندے نے هو الذی یصورکم فی الارحام کیف یشاء۔ اللہ فرماندے نے اپنا تعارف رب کروا رہے ہیں، اپنی پہچان میرا مالک کروا رہے ہیں۔ اللہ فرماندے نے کائنات والے اور رب دی ایک ایوی پہچان ہے، جس رب نے تو انو ماں دے پیڑ دے اندر تو ہاڑیاں صورتاں بنائیاں، شکلاں بنائیاں، تو ہاڑا وجود بنایا۔ حضرات اگر کوئی بھی بندہ کوئی مصور کوئی تصویر بناوے، سانچہ بناوے، ڈھانچہ بناوے، کوئی بھی مصور جدوں اپنی کراکری کردائے، روشنی دے اندر چانن دے اندر اندھیرے دے اندر کوئی مصور تصویر نہیں بناندا، لیکن میں قربان جاواں اس خالق تو، اس مصور تو جس نے ساڑیاں تصویراں بنائیاں، صرف روشنی اندر نہیں، اندھیرے دے اندر نہیں، بلکہ رب نے تینہ اندھیریاں دے اندر انسان دی تصویر بنائی ہے۔ انسان دا رب نے وجود بنایا۔ اللہ ذوالجلال نے مختلف مقامات تے انسان دی تخلیق دے بارے ذکر فرمایا۔ اللہ فرماندے نے أَلَمْ نَجْعَلْ لَهُ عَيْنَيْنِ
ولسانا وشفتین وہدیناہ النجدین۔ اللہ فرماندے نے میں رب نے انسان دیاں اکھاں بنائیاں، اکھاں عطا فرمائیاں نے، پھر اکھاں نو ویکھن دی طاقت دتی ہے۔ میں رب نے انسان نو ہونٹ عطا فرمائے، میں رب نے انسان نو زبان عطا فرمائی ہے۔ ایک ایک انگ دے بارے اللہ قرآن اندر فرماندے نے فرمایا بلا قادرین علی ان نسوی بنانا، اسی انسان دے ہاتھ بنائے، ہاتھاں دے پورے بنائے، اور پوریاں دے اوپر رب نے چمڑا چڑھایا، چمڑیاں دے اوپر رب نے ڈیزائن بنائے، چمڑے دے اوپر رب نے پرنٹنگ بنائی، چمڑے دے اوپر رب نے ایسے نقش و نگار بنائے نے جو پوری دنیا دے اندر سرچ کر لو، سب نالوں زیادہ معتبر چیز، سب نالوں زیادہ ضمانت والی چیز تواڈے اپنے ہاتھ دا انگوٹھا ہے۔ ہاتھ دے انگوٹھے دے اندروں تواڈا اے پرنٹ ہے۔ خدا دی قسم جدو رب دی قدرت نو ویکھو گے حیران ہو جاؤ گے۔ پوری دنیا دے کروڑا انسان نے، ہر انسان دے انگوٹھے دا پرنٹ الگ ہے، ہر بندے دے ڈیزائن الگ نے، ہر بندے دے خطاں دیاں لکیراں الگ نے۔ او کسے دے نال پرنٹ نہیں مل دے، کسے دے نال اے ڈیزائن تے لینا نہیں مل دیاں۔ اللہ اکبر اللہ، انگلاں دے پورے انج رب نے جوڑے، پرنٹ الگ نے، ڈیزائن الگ نے، انگلاں دے پورے انج رب نے جوڑے، پرنٹ الگ نے، ڈیزائن الگ نے، تے پانی دے قطرے تو سب نو بنایا، نقش الگ نے تے نین الگ نے۔ اللہ اکبر اللہ، تنہ اندھیریاں دے اندر تیری شکل بنائی، تیری صورت بنائی، کس باریکی دے نال، کس لطیفی دے نال، کس قدر رب نے عمدہ کاریگری فرمائی ہے۔ اللہ اکبر اللہ، ساری دنیا دے انسانہ دے قد کاٹ الگ نے، نقش و نگار الگ نے، طبیعتاں الگ نے، دکھ الگ نے، سکھ الگ نے۔ اللہ اکبر اللہ، خوشیاں الگ نے تے غمیاں الگ نے، خوبیاں الگ نے تے کمیاں الگ نے، خوشیاں الگ نے تے غمیاں الگ نے، خوبیاں الگ نے تے کمیاں الگ نے، دکھ بھی الگ نے تے سکھ بھی الگ نے، ہاسے الگ نے تے وین الگ نے، پانی دے قطرے تو سب نو بنایا، نقش الگ نے تے نین الگ نے۔ اللہ اکبر اللہ، اس رب دی قدرت ذرا غور کر۔ اللہ فرماندے نے او انسان، اگر تو ساری دنیا دا چکر لگائیں، اگر تو اپنے ارد گرد ویکھیں، آسمان تے نظر دوڑا، زمین ویکھ، جنگل بیابان صحرا ویکھ، پہاڑ ندی نالے، ساری دنیا دے رنگ ویکھ، انہاں رنگاں تو تینوں پتہ چلے گا تیرا خالق کون، انہاں رنگاں تو تینوں پتہ چلے گا تیرا مالک کون ہے۔ اللہ فرماندے نے اگر تینوں انجمی پتہ نہ چلے، ذرا اپنے وجود تے نظر تے مارنا۔ اللہ اکبر اللہ، مٹی تو میں تینوں پانی بنایا ہے، دو پانیاں دے ملاب تو، نطفے تو میں تینوں لوتھڑا بنایا، لوتھڑے تو پھر میں تینوں جونک دی شکل دیتی ہے، اس تو بعد تیرے اندر ہڈیاں پائیاں، اس تو بعد تیرے تے چمڑا چڑھایا، گوشت چڑھایا، پھر میں تیرے نین بنائے نے، پھر میں تیرے نقش و نگار
بنائے نے اللہ اکبر اللہ اس رب دی کراگری تے ویکھنا اس رب دی قدرت ویکھنا جن نے ایک گندے قطرے تو سارے نالوں اللہ ایک انسان بنایا ہے سب نالوں اللہ رب نے انسان بنایا ہے اس بات دے بارے اللہ فرماندے نے فرمایا والا قد کرمنا بنی آدم اسی ساریاں مخلوقاں دے اندروں آدم دی اولاد نو سب نالوں معزز بنایا دوسرا قرآن دا مقام ہے اللہ فرماندے نے والزيتون وطور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم اللہ قسم چاہ کے دس رہنے تین دی قسمیں زیتون دی قسمیں اور طور سینا دی قسمیں اللہ فرمان دینے فرشتے میں نور دے بنائے نے جن میں آگ دے بنائے نے لیکن اس دے باوجود جیڑا انسان میں مٹی تو بنایا ہے سارا نالوں اللہ بنایا ہے فرشتے آسمانہ دے اوپر رہائشے فرشتیاں دی صدرات المنتہا تے رہائشاں فرشتیاں دی آسمانہ تے رہائشاں فرشتے ساری کائنات اندر چل دے پھر دے اڑ دے نے جنات و رب نے آگ دے بنائے جیڑے کی نظر نہیں آندے بڑیاں رب نے صلاحیتاں رکھیاں نے لیکن رب دا اعلان ہے اللہ فرمان دے نے جیڑا بندہ میں مٹی تو بنایا اڑ نہیں سکدا مچھلی دی طرح پانی اندر تیر نہیں سکدا پرندیاں دی طرح فضاواں دے اندر اڑ نہیں سکدا فرشتیاں دی طرح سمانہ دے اوپر جا نہیں سکدا اس دے باوجود رب کہہ رہا ہے کائنات والو انسان نو میں سب نالوں اللہ بنایا ہے انسان نو میں سب نالوں افضل بنایا ہے اللہ اکبر اللہ کیونکہ انسان دے اندر رب نے دو چیزاں رکھیاں نے دو چیزاں دا مجموعہ انسان ہے اس دے اندر فرشتیاں والی شرافت رکھی ہے فرشتیاں والی نیکی رکھی ہے اور شیطانہ والی رب نے بدی رکھی ہے اگر جاوے تے بے عبادت کر کے نیکی کر کے فرشتیاں نالوں اچھا بن جاوے اگر جاوے تے بھیڑے تے برے برائیاں کر کے رب دیاں نافرمانیاں کر کے جاوے تے شیطانہ دی صفہ دے اندر کھڑا ہو جاوے اللہ فرمان دے نے وَخَدَيْنَاهُ النَّجْدَيْنِ میں اس نو دو میں رستے دیتے نے اختیار دے چھڑے آئے اللہ اکبر اللہ اپنے اصل موضوع دی گل کرنا چاہنا انسان دی رب نے تخلیق فرمائی ہے انسان نو رب نے پیدا فرمایا حجی صدا وجود کوئی نہیں ذکر کوئی نہیں اللہ نے سارے فرشتیاں دے سامنے اعلان فرمایا اللہ فرمان دینے میرے فرشتیوں گل سنو عرش والے کیا ڈرے اللہ فرمان دینے جدو میں انسان نو بنا لواں تے جدو میں اس دے اندر اپنی روح نو پھونک دیواں جدو میرا بندہ زندہ ہو جائے جدو تو اٹھے سامنے کھڑا ہو جائے او فرشتے او گل سنو سارے دے سارے فرشتے ان دے سامنے سجدے دے اندر گر جایا جائے فرشتے سجدے اللہ انسان نو فرشتے سجدہ کرنگے کیوں وجہ کی ہے اللہ فرمان دینے میں دسنا اے چاہنا اے جڑا مٹی تو میں انسان بنایا ہے میں نور دے فرشتہ نالو اللہ بنایا اس نو میں فضیلت دیتی ہے مقام عزت دیتا ہے تکریم دیتی ہے وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ آدم دی اولاد جیڑی میں بنائی ہے سمیت آدم دے میں ساری مخلوقہ نالو اس نو اللہ تے افضل بنایا انسان دی پیدائش دا تخلیق دا ایک لیول اللہ ذوالجلال نے قرآن اندر بیان فرمایا ہے ایک مرحلہ اللہ نے قرآن اندر بیان فرمایا ہے جے کس قدر تو اپنی ماں دے پیٹ اندر کس چیز تو کیویں بنے ہو اور پھر پیٹ دے وچوں اللہ فرمان دینے اسی باہر بھی آپ لے کے آئے رستہ بھی اسی دیتا صحیح سلامت تو ماں دے پیٹ وچوں باہر آیا وہ جس رب نے ماں دے پیٹ اندر تنو خوراکاں دیتیاں تیریاں حفاظتاں کیتیاں جو دنیا تے آ جائیں پھر اے عقیدہ بنا کے رکھیا کر تنو خوراک بھی رزق بھی اوہو دیندہ تیری حفاظتہ بھی اوہو کر دے اچھلے تاکہ تیریاں حفاظتہ نہیں کر دے
اللہ نے اپنے در تو سوا کسے اور در تے انسان دا کسے اور مخلوق دا اللہ نے رزق رکھے ہی رزق دا مالک تے خالق کلی اللہ دی ذات ماں دے پیٹ اندر کسے دی سفارش کوئی نہیں کسے دی پہنچ کوئی نہیں کسے نو پتہ ہی کوئی نہیں اللہ فرماتے نے چلیا در در ٹھوکرا کھانا ہے ہن تینوں عقل آ گئی ہوش آ گیا بولن جوگا ہو گئے ہو ہن سوچن جوگا ہو گئے ہو چلن جوگا پکڑن جوگا سارے کام کرن جوگا ہو گئے ہو وہ جدو کچھ کر نہیں سے سکدا ماں دے پیٹ اندر کس نو پتا سی تو لڑکی کے لڑکا تیری شکل و صورت کیویں دی اللہ فرماندے نے اسی تینوں مٹی تو پانی بنایا پانی تو لوتھڑا بنایا لوتھڑے تو جونک دی شکل دتی اور جونک تے پھر اسی ہڈیاں پائیاں گوشت چڑھایا چمڑی چڑھائی نوک پلک سواری تیرے نین نقش بنائے تینوں رنگ دیتا اللہ فرماندے نے پھر جویں ساڈا دل کیتا اسی تینوں اونجدا بنایا اکھاں والی ماں نو انا پتر دے دیتا اور انی ماں نو اکھاں والا بیٹا دے دیتا گونگی نو بولن والا اور بولن والی نو گونگا بیٹا دے دیتا کالی نو گورا گوری نو کالا اللہ فرماندے نے رنگ شکل و شباتا اے سارے روپ عرشاں تے بہ کے بنان والا کلا اللہ دی ذات ہے اللہ تو سوا کوئی روپ نہیں دے سکدا کوئی نین نقش نہیں بنا سکدا کوئی نوک پلک نہیں سوار سکدا وہ جس رب نے تنہ اندھیریاں دے اندر جدو بند سے اس نے ساری کراگری تیرے تے کیتی ہے دنیا تے آتے تے کیویں در در دیاں ٹھوکراں کھانا کیویں دعوے کر لینا لوگاں نے نام بھی رکھے ہوندے نے جی پیراں دیتا نام بھی رکھے ہوندے نے فلانے دی درگاہ تو ملے فلانے دی درگاہ تو ملے اکو دربار ہے اکو دارے جتھوں اولاداں بھی ملدیاں نے تے جتھوں رزق بھی ملدی کیوں رب نالوں بندے تو ناتا توڑیا جن تیرا ایک ایک جوڑ جوڑیا کیوں رب نالوں بندے تو ناتا توڑیا جن تیرا ایک ایک جوڑ جوڑیا اکھاں وچ موتی جڑے گول گول نے سارے اختیار میرے اللہ کول نے اللہ باجو ڈوبی نہیں کتار سکدا اللہ باجو کوئی بھی نہیں مار سکدا چھڑ دے تو بندے آئے جھوٹ بولنے سارے اختیار میرے اللہ کول نے کی میں تارے آدھے اللہ نے نگینے جڑنے آوے کھوتے سے کی میں آسمان کھڑنے نہ کوئی تھلے تھما تھما نہ ہی پولنے سارے اختیار میرے اللہ کول نے چیڑیاں ممولے بھی شنگارے رب نے چیڑیاں ممولے بھی شنگارے رب نے مورا یوتے کی میں رنگ چاڑے رب نے کول نے سنائے مٹھے مٹھے بولنے سارے اختیار میرے اللہ کول نے رب العالمین دا قرآن اعلان فرما رہے ہیں اللہ فرماندے نے اللہ الذی خلقکم ثم رزقکم ثم یمیتکم ثم یحییکم اللہ دی ذات ہوئے جس نے دونوں پیدا فرمایا حضرات خالق ہونا اور چیز ہے مالک ہونا اور چیز ہے خالق میں اللہ ہے تے مالک میں اللہ اگر کو دنیا دا بندہ کوئی نقشہ بناوے تصویر بناوے اس دے سامنے پہلے تو مثل ہونا ضروری ہے تصویر ہونا ضروری ہے جس نو بے کے نقشہ تیار کردہ ہے عرش والا ایسا مصور ہے جیڑا بغیر تصویر تو بغیر مثل تو نقشے بناندہ ہے اس نے آسمان بنایا بغیر مشورے تو آسمان بنایا بغیر کسی نقل تو آسمان بنایا بغیر کسی تصویر تو اس رب نے کن کہہ کے آسمان رنگ کیتے نے آج تک آسمان دا رنگ نہیں خراب ہویا بغیر ستونہ تو کھلار چھڑے نے آج تک آسمان لرزیا نہیں آج تک آسمان ڈگیا نہیں ہے
کون کہہ کے میرے مالک نے زمیناں نو بچھا دیتا ہے، کون کہہ کے پہاڑ گڑ دیتے نے، کون کہہ کے ندیاں نہراں جاری کر چھڑیاں نے، کون کہہ کے دریاواں نو جاری کیتا، کون کہہ کے سمندراں نو روانیاں دتیاں، کون کہہ کے دریاواں نو طغیانیاں دتیاں، کون کہہ کے اللہ نے ساری کائنات بنائی ہے، ساری کائنات دا نظام چلایا ہے، لیکن جدو انسان نہیں آئی اللہ فرماندے نے اسی کون کہہ کے نہیں بنایا، اللہ فرماندے نے خلقت بیدیا، انسان نو میں اپنے ہتھاں دے نال گن کے بنایا ہے، انسان نو مٹی تو اپنے ہتھاں دے نال بنایا، اللہ اکبر اللہ، کون کہہ کے رب نے بنایا ہے جہان، ہتھاں نال گن کے بنایا انسان، کون کہہ کے رب نے بنایا اے جہان، ہتھاں نال گن کے بنایا انسان، ہتھاں نال گن کے بنایا انسان، دند وانگ موتیاں دے رب نے عطائے نے، اکھاں وچ کنے سونے بلب لگائے نے، دند وانگ موتیاں دے رب نے عطائے نے، اکھاں وچ کنے سونے بلب لگائے نے، فار فار بول دی میں کھوئے زبان، ہتھاں نال گن کے بنایا انسان، اللہ اکبر اللہ، انسان نو رب نے بڑے پیار نال بڑی محبت نال بنایا، فرشتیاں دے کولوں سجدہ کرایا، ساریاں مخلوقاں دے نالوں آلہ بنایا، عرش والیا کریمہ، اے بندے سوال کر دینے انسان نو تو بنایا کیوں ہے، اس دی تخلیق دا مقصد کی ہے، اللہ فرمان دینے واما خلقت الجن والانس الا لیعبدون، اللہ فرمان دینے میں انسانات جنانو اپنی عبادت واسطے بنایا، ہر انسان رب نے اپنے واسطے بنایا، وہ سارا جہان انسان واسطے، انسان اپنے رحمان واسطے، اللہ فرمان دینے اپنی پہچان دے واسطے، اپنی توحید دے واسطے، اپنے ذکر دے واسطے، اپنی عبادت دے واسطے میں انساناں نو پیدا فرمایا، ویکھ تیرے رب دا تیرے نال پیار کنا، ویکھ تیرے نال تیرے رب دی محبت کنی ہے، او ایسی ذات ہے جس نو سمد کہندے نے، بے نیازوں کے تیرے نال اتنا پیار کردا ہے، بے نیازوں کے تیرے نال اتنی محبت کردا ہے، عرش والا اعلان کردا ہے، اگر زمین و آسمان دا جتنا بھی خلا ہے، ہواواں تے فضاواں او میرے بندیا، اگر تو گناہاں دے نال بھر لے آویں، اگر بدیاں دے نال تو بھر لے آویں، اللہ اکبر اللہ، اس دا پس منظر سنو، جدوں رب نے حضرت آدم نو پیدا فرمایا، سارے فرشتیاں نو حکم ہویا چلو نا میرے آدم نو سجدہ کرو، سارے دے سارے فرشتے سجدے پہ گئے، ایک بے ایمان جیڑا جنہ دے اندروں شیطان لائی نے آکڑ گیا، تکبر کر گیا، کہنے لگ گیا میں انسان نو سجدہ نہیں کرنا، بھی کیوں نہیں کرنا، کہندہ اے تا مٹی تو بنیا میں آگ تو بنیا، اللہ فرمان دینے او کملے آتے نو کی پتا ہے، جیڑا مٹی تو بنیا اس نو میں اے اللہ بنایا، اس نو میں مقام کنہ دیتا ہے، جا دفع ہو جا دور ہو جا، میرے دربار اندروں نکل جا، اس دی آکڑ دی وجہ تو اس نو کڑیا گیا، تے رب دے سامنے آکڑ کے کھڑا ہو گیا، کہنے لگ گیا عرش والے یا ربا میں نو قیامت تک محلتاں دے دے، میں نو موت نہ آوے پکڑ نہ آوے، اللہ فرمان دے نے جاتے نو محلتاں دیتیاں، جو دو محلت لیتے نکلن لگ گیا، تے رب دے سامنے اقرار کردہ ہے، کہندہ جب تک میں زندہ رہاں جب تک دنیا آباد رہے گی میں اس آدم دی ساری اولاد نو گمراہ کردہ رہاں گا، پکڑدہ رہاں گا، وہ جس جگہ تے میں جانا ہے جہنم دے اندر میں ساری اولاد نو نال لے کے جانا ہے، اللہ فرمان دینے جا تینو محلتاں دیتیاں، جا میں تینو طاقتاں دیتیاں، تو انسان دے جسم دے اندر خون دی منند دوڑ لے، میں تینو بڑیاں طاقتاں دے چھڑیاں نے، لال میرے رب نے اعلان کر چھڑیا، اللہ فرمان دینے
ابلیسا گل سن، اگر کوئی میرا بندہ تیرے خطے چڑھ گیا، اگر کوئی میرا بندہ تیرے ورغلاوے دے اندر آ گیا، 1 سال 2 سال 100 سال 500 سال، اگر کوئی میرا بندہ تیرے خطے چڑھ گیا، تیرے پیچھے چلدا رہیا، مینوں بھول گیا، آخر کار جدوں ایک نہ ایک دن میرے در تے آ گیا، میرے کولوں توبہ کر لئی، میرے سامنے رو پیا، اس دے ایک آنسو نو ویکھ کے میں ساری زندگی دیاں خطاواں معاف کر دینیاں نے، میں اس دے سارے گناہ بخش دینے، تیریاں ساریاں محنتاں رائے گا، تیریاں ساریاں محنتاں ضائع ہو جانیاں نے۔ اللہ کو اکبر، اللہ حضرات، رب دا پیار ویکھو بندے دے نال کنا ہے۔ اگر کوئی بندہ ساری زندگی گناہ کردا ہے، اگر کوئی بندہ ساری زندگی رب دیاں نافرمانیاں کردا ہے، ایک نہ ایک دن جدوں دل دے اندر کھٹکا پیدا ہوئے، رب دے در تے آ جاوے، اللہ فرماندے نو میرے بندے تینو در در رولن دی لوڑ کوئی نہیں، اگر تو میرے نال گل کرنی ہے، اگر تو مینوں منانا ہے، او تینو لمبے چوڑے سفر کرن دی لوڑ نہیں ہے، اپنے دل دا دروازہ کھول، اپنے ذرا اندر تے جھانک، رات دا سناٹا ہوئے، سارے ستے ہون، رات دا اندھیرا ہوئے، ہر پاسے خاموشی ہوئے، اپنے گھر دے اندر، اپنے کمرے دے اندر، اپنے بستر دے اندر اپنا چہرہ منہ چھپا کے، اگر تو اپنی زبان بند کر لوے، اپنے ہونٹاں میں تالا لا لوے، اپنے دل دی دھڑکن دے نال ایک واری مینوں پکارے گا، اللہ فرماندے نے میں 10 دفعہ جواب دیواں گا، ایک واری مینوں پکارے گا میں تینوں جواب دیواں گا۔ اللہ کو اکبر، اللہ کنی رب دی محبت بندے دے نال، کنی محبت کردہ عرش والا، اللہ کو اکبر، اللہ دا اے اعلان ہے، آجا مانگ لے جو تو چاہنا ہے، تیرا رب ہاں کیوں شرمانا ہے، تے بوے غیران دے کیوں جانا ہے، کہو لا الہ الا اللہ، اللہ دی قسم اٹھا کے کہنا دنیا دے اندر سب نالوں زیادہ محبت تے پیار دی مثال ماں تے اولاد دی دتی جاندی ہے، او کائنات والے ہو، اللہ فرماندے نے میری رحمت دے 99 حصیاں دے اندروں ایک حصہ رب نے زمین تے بھیجے آئے، ایک حصہ محبت دا رب نے ساریاں مخلوقات دے اندر تقسیم فرمایا ہے۔ اللہ کو اکبر، اللہ اس ایک حصے دی وجہ تو ہر ماں اپنی اولاد نال پیار کر دی ہے، ہر باپ اپنے اولاد نال محبت کردا ہے۔ اللہ کو اکبر، اللہ حضرت موسیٰ علیہ السلام نو جدوں پیدا ہوئے تے ماں نو ڈر لگیا، ماں دے دل اندر کھٹکا پیدا ہویا، انہیں فرعون دے فوجی آن گئے، میرے موسیٰ نو قتل کر دین گے، اللہ فرماندے نے اسی موسیٰ نبی دی ماں وال پیغام بھیج چھڑیا، وہی کر چھڑی ہے، وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ موسیٰ، اللہ فرماندے نے اسی وہی کر چھڑی ہے، نی موسیٰ دی ماں ڈرنا پریشان نہ ہو، جدوں فرعون دے فوجی آون، تیرا کم میں میرے موسیٰ نو دریا دے اندر سٹ دینا، اور ساڈا کم ہے موسیٰ نو پار لگا دینا، ساڈا کم ہے موسیٰ نو بچا لینا، دنیا سوچ دیتے ہوئے گی حضرت موسیٰ بالکل معصوم جے بچے جنہاں نو تیرنا نہیں آندا، پانی نو کی پتہ میرے اندر آن والا کون ہے، پانی دیاں موجاں ڈوبا دین گیاں، پانی حضرت موسیٰ نو ڈوب دے گا، لیکن آواز آندیوں میرے بندے ہو کملے ہو گئے ہو، انہاں پانیاں تے حکومتاں کس دیاں نے، پانی کس دے آرڈر دے نال چلدا ہے، بھلا پانی دی جرت کی ہے میرے موسیٰ نو ڈبو دے وے، او رب آرڈر کرے تے پانی پتھر بن جاوے، اور رب آرڈر کرے تے پتھر پانی بن جاوے۔ اللہ کو اکبر، حضرت موسیٰ دی ماں نے
اپنے بیٹے نو پانی دے حوالے کر چھڑیا اللہ دے آرڈر تے حکم دے نال حضرت موسیٰ فرعون دے محل دے لاگے پہنچ گئے فرعون دے محل اندر پہنچ گئے ایدو ماں بے تاب ہو گئی ماں دا دل پریشان ہو گیا اللہ اکبر اللہ فرماندے نے ماں دی محبت نے جوش ماریا قریب سی حضرت موسیٰ دی ماں اپنا راز خود ظاہر کر دیں دی لوگاں دے اندر اعلان کر دیں دی ہائے میں اپنا بچہ اپنے خطی پانی دے اندر روڑ چھڑیا اللہ فرماندے نے اسی موسیٰ دی ماں دے دل دے اندروں محبت نو کھچ لیا اسی بند بن چھڑیا محبت ختم کر چھڑی کہ دے موسیٰ دی ماں محبت دے اندر اپے خود اعلان نہ کر دے لوگاں نو پتہ نہ چل جاوے اس گل تو اے سمجھ آیا ماں دے دل دے اندر محبت رکھن والا بھی اللہ دی ذات ورنہ جیڑی سپ دی مادہ ہوندی ہے کدے اپنے بچیاں نو نہ کھاوے صرف ماں ہون دے نال پیار نہیں جے آندا ماں ہون دے نال محبتاں پیدا نہیں ہوندیاں ماں باپ دے دل دے اندر محبت پیدا کرنے والا بھی عرش والا ہے اللہ اکبر اللہ ماں دی محبت دی مثال دیتی جاندی ہے سب نالوں زیادہ دنیا دے اندر لیکن میں تینوں رب دا پیار دساں میں تینوں تیرے رب دی محبت دساں اللہ اکبر اللہ دی قسم اٹھا کے کہنا ماں اس پیار دے بارے سوچ بھی نہیں سکدی جیڑا پیار عرش والا اپنے بندے دے نال کردا ہے جیڑا پیار عرش والا اپنے بندے دے نال کردا ہے مینوں لبنا کیوں بیا بانے اندر میں تے وسنا تیری جان اندر او کد سوچتے مارے دہان اندر کہو لا الہ الا اللہ اللہ اکبر اللہ سب نالوں زیادہ دنیا دے اندر اگر کو تیرے نال پیار کردہ تیرا رب کردہ رازدان بھی تیرا رب ہے پردے پاون والا بھی تیرا رب ہے محبتہ کرنے والا بھی تیرا رب ہے اللہ اکبر اللہ اس واسطے ٹائم ختم ہو گیا گل مختصر کرنا چاہنا حضرات دنیا دے اندر در در دیاں ٹھوکراں کھان والے ہو در در تے اپنے شکوے کرنے والے ہو در در تے شکایتاں کرنے والے ہو آؤ تو انہوں ایک ایسے در تے لے چلنا جس در تو سکون ملدا ہے جس در تو شفاواں ملدیاں نے جس در تے عیب کجے جاندے نے او جس در تے دلاں نوں اطمینان ملدا ہے او در کسے ہور دا نہیں بلکہ عرش والے رب دا در ہے اللہ اکبر اللہ اللہ فرماندے نو میرے بندیا خالی ہاتھیاں میں جھولے بھر دیواں تینو مال اولادت زر دیواں او خالی ہاتھیاں میں جھولی بھر دیواں تینو مال اولادت زر دیواں تیری ہر کل خل کر دیواں کہو لا الہ الا اللہ سب نالو اچھا تے اللہ مخلوقان دے اندروں انسان ہے تے اللہ نے اس نو بنا کے بکار نہیں چھڑیا اللہ فرماتے نے میری محبت بھی سب نالو زیادہ تیرے نال اگر تو بندے دے پتران لے کام کرے تے میں تینوں فرشتے نالو اچھا بنایا ہے اگر تیرے اندر انسانہ والا کام ہوئے تے میں فرشتے نالو زیادہ تیری عزت بنائیے وہ فرشتے تے میں تیرے دو چوکی دار بنا دیتے نے وہ جڑے سجے کھبے بیٹھ کے تیرے بدیاں تے برائیاں اچھائیاں لکھ دینے اللہ فرماتے نے فرشتے جنت دے دروازے تے تیرا استقبال کرنگے وہ تیری نوکری کرنگے فرشتے اگر تو بندہ ہو کے بندیاں والے کام کریں کیونکہ میں ساریاں مخلوقاں دے اندروں بڑی محبت چاہ دے نال بڑے پیار دے نال اور بڑی تفصیل دے نال اللہ فرماتے ہیں انسانہ میں تینوں پیدا فرمایا ہے پیدا ہوندیاں ساری میں فرشتیاں دا سجدہ بھی کرا دیتا ہے تے ساری کائنات میں تیرے تسخر دے اندر دے دیتی ہے مسخر کر دیتی ہے جانور چرند پرند درندے تسی سنے ہیں نا حضرت سلیمان علیہ السلام دی اللہ نے ساریاں مخلوقات حکومتہ دیتیاں ساریاں مخلوقات چرندیاں پرندیاں درندیاں تے جانورات حشرات اللہ نے حضرت سلیمان علیہ السلام نو حکومت دیتی انسان نو رب نے سارے آندہ
افسر بنایا ہے، باقی ساریا مخلوقاں نو انسان دے تابع فرمایا. عرش والے اتنا پیار اتنی محبت، آخر اس دی وجہ کی ہے؟ اللہ فرماندے نے ساریا مخلوقاں دے اندروں اگر میں اچھا بھی بنایا تو پھر ڈیوٹی بھی تیری میں بڑی سخت لگائی. ڈیوٹی بھی اتنی سخت ہے، اتنی اچھی ہے. ڈیوٹی ہے کی ہے؟ صرف اتنی ہے جو سارے پیغمبرانوں میں دے کے بھیجے ہے، جو سارے پیغمبر لے کے آئے نے. وہ کی ہے؟ صرف میری پہچان کر لے، میری توحید نو پہچان لے، تو میرا فکر کر لے، میرا ڈر اپنے دل اندر بٹھا لے، میں دنیا دیاں فکران تے دنیا دے ڈر تیرے دل وچوں دور کٹ کے سٹ دیا. جس بندے نو دنیا تے آتے پوری زندگی 50-60 سال دے اندر اپنے رب دی پہچان ہی نہ ہوئے، وہ انسان نہیں، انسانہ نالوں بھی بدتر چیز. تے رب دی پہچان دا سوکھا جا فارمولہ کی ہے، اس دا حاصل کی ہے، کنج پتہ چلے گا اس بندے نو رب دی پہچان ہے؟ سوکھی جی پہچان ہے. جیڑا بندہ اپنا ہر دکھ سکھ اس مالک دے سامنے رکھے، اس بندے نو رب دا پتہ ہے، صحیح پہچان ہے، وہ جان دے. تے جیڑا در در تے ٹھوکراں کھاوے، اللہ دیون تے آوے نا تے جس نو مرضی نواز دے وے، جے ازماون تے آوے تے نبیاں دے کولوں بھی اولاد نو اللہ روک لیندے. ابراہیم علیہ السلام دے کول اولاد نو روکیا، 80 سال گزر گئے، رب نے آزمان واسطے ابراہیم نبی نو اولاد نہیں دیتی. جے سانو سال 2 سال 3 4 5 سال اگر گھر اولاد نہ ہوئے تے پھر اسی فلاں کول جا، فلاں کول جا، فلانا جادو ٹونا تویز تک سہ کچھ دنیا دا ہر کم کرم تک جانے ہیں. اور نظریہ ساڈا اے ہوندا ہے شاید اس چیز اندر بڑی طاقت ہے، اے کرو گے تے فلاں ہو جائے گا. ایک گل یاد رکھو، جیڑا کام تہاڈی تقدیر اندر میرے مولا نے لکھ دیتا ہے یا وہ لکھنا چاہتا ہے، اگر وہ چاہے تو پوری دنیا روک نہیں سکتی، وہ دینا چاہے تو روکیا نہیں جاندا، جی وہ روک لوے تو کوئی دے سکتا. یوسف علیہ السلام دے پائیاں نے خوہ اندر سٹیا تے سمجھا کام مک گیا، لیکن اللہ نے خوہ دے وچوں کڈ کے مصر دے تخت تے بٹھا چھڑیا. اے ساری تقدیر کس دی لکھی ہوئی؟ ساری دنیا تو ذلیل کرنا چاہے کر سکتی، اگر اللہ عزت دینا چاہے تو دنیا ذلیل کر سکتی. حضرت یوسف علیہ السلام نبی نے وقت دے تے زنا دی تہمت لگی، جیل اندر گئے، سب کچھ ہون دے باوجود عزت اندر فرق نہیں آیا. اللہ نے عزتاں دا وارث بنایا اور مصر دے تخت بٹھایا. اللہ آندے نے ایہو پہچان کر لو، عزت ذلت دا مالک، اولاد روزی سب چیزاں دا مالک اللہ ہے. وہ چاہے تو سب کچھ میسر ہوندا ہے، وہ نہ چاہے تو کچھ بھی حاصل نہیں ہوندا. جس بندے دا اے عقیدہ بن جاوے، اور یار ایک چھوٹی جی گل غصہ نہ کرے جے، جیڑے بندے بساں لاریاں اندر گڈیاں دے اندر تویز ویچ دے نہ صرف ایک کہہ کے اب فلاں کرو گے تے فلاں ہو جائے گا، فلاں کرو تے فلاں ہو جائے گا، سب تو وڈی مثالیں دیندے نے، پیش اے کر دینے. تویز دکان اندر بن لئیے تے گاہک نہیں ٹوٹ دے، روزی نہیں ختم ہوندی، تڑا تڑ تواڈے تے لینا لگ جان گیاں، روزی دا تویز ہے. میں جھوٹ تے نہیں بول رہا، اس طرح ہوندا ہے کہ نہیں؟ جیڑا تویز بیچن والا ہے وہ خود گڈیاں دے تکے کھا رہے ہیں، کٹا مٹی پھک رہے ہیں، ذلیل ہو رہے ہیں، 10-10 20-20 100 دا تویز تانوں دے رہے ہیں. اگر اس تویز اندر اتنی طاقت تے پاور ہوئے، وہ گھر بیٹھا بٹھایا ارب پتی کیوں نہیں بن جاندا؟ اگر قرآن گھر اندر پیا ہے تو پھر بھی تینوں تویزاں دی لوڑ ہے، پھر اپنی عقل دا علاج کرا، تینوں حل قرآن دی تے رحمان دی پہچان نہیں ہوئی. صحیح عقیدہ توحید اپناؤ گے، اللہ دنیا تے بھی بہاراں لا دے گا، آخرت بھی سوار دے گا. میرے بھائیو، میرا ایہو پیغام ہے، اللہ نے تینوں سب نالو اعلیٰ تے افضل تے اونچا تے عزت والا بنایا ہے. عزت والے کام کرو، اس رب دے در نو چھڈو گے ذلیل ہو جاؤ گے. اللہ کو دعا ہے مالک سانو صحیح توحید والا بنائے، صحیح توحید والا عقیدہ نصیب فرمائے. وما علیہ الا البلاغ المبین.